جناب سید اشتیاق حسین شاہ ساڈے نال نے اسی اس علاقے دے زراعت دے حوالے نال انہاں مسائل تے گل بات کران گے اگر ساڈی حکومت اے مسائل حل کر دیندی ہے تے پھر ساڈی فی ایکڑ پیداوار کتنی بڑھ سکدی ہے اسی شاہ صاحب نوں اس بارے پچھاں گے شاہ صاحب سب تو پہلے اسی تانوں اپنے پروگرام چ جی آیا نوں آکھنے ہیں شاہ صاحب سب تو پہلے سانوں اے دسو کہ تواڈے علاقے وچ نہری پانی دی کی صورتحال ہے خان صاحب تسی پچھیا پانی دے حوالے نال پانی دے حوالے نال ہر کاشتکار واقف ہے ہر چھوٹا کاشتکار مڈل مین درمیانے طبقے دے لوگ تے بالکل پس کے رہ گئے کیونکہ حکومت نے پکے رجوا بنوائے اربا روپیہ جڑا سب خوشحالی آ سکتی ہے جہاں بندہ